الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ جتنے بھی ساڑی اس محفل مہمان بزرگ دوست بھائی تشریف آور ہوئے سارے کی ساری طرفوں خوش آمدید سلام عرض ہے۔ بالخصوص اساں سادات برادری نے شکر گزار ہاں جڑے کشمیر تو تشریف آور ہوئے سید اظہر حسین شاہ صاحب، پیر سید منظور احمد صاحب اور سارے استاد سرکار نے دوست راجہ نثار صاحب، اور انتہائی صحت خراب ہونے کے باوجود ساری بزم موجود پروفیسر سید ساکو امریزی صاحب اور جتنے بزرگوار بابو وحید مراد صاحب، یحییٰ ناظر صاحب، سارے کی ویلکم کرنے ہیں۔ سارے بھائی مختار کینی صاحب سخن دو چند دوستانی خواہش اساں آنے لے معزز مہمانہ کی ٹائم دیساں عرض کرنا کہ دعویٰ ہم سریدہ نسبت ہم سران دی، دعویٰ کیا نصاب دعویٰ ہم سرادہ نسبت ہم سریدی کردے زاغ پہ بلبلے زار دے نال، دعویٰ ہم سریدہ نسبت ہم سرادی کردے زاغ پہ بلبلے زار دے نال، اور مندے مرض اور روز دے رہن کتھے یہ مسیحہ رجائے بیمار دے نال۔ الحمدللہ استاد الشراء فخر الشراء سائیں احمد علی ایرانی صاحب نے لڑی نہ تعلق ہمارا جو کہ جیل میں ہمارے دادا استاد ہو بابا پٹوار بابا جمیل کلندر میرے استاد ہیں۔ دعویٰ ہم سریدہ نسبت ہم سران دی کردے زاغ پہ بلبلے زار دے نال، مندے مرض اور روز دے رہن کتھے جے مسیحہ رہ جائے بیمار دے نال، جوہر ماہر مونس ساکی سغن والے رند خان رہ جان خمار دے نال، ترا گرا اوزان میزان تلک تے تخاطب معیار دے نال، سخن فہم کلندر لے جوگی پاگے چگیاں بیگے دیوار دینا۔ کیا کہنے حافظ صاحب؟ بسم اللہ عرض کرنا کہ ایک شام پائی نظر کے مویا ناز جے قد مرن ہوگا، باپ نہ سایا جنہ ساراں پر لتھا، یتیمی ایک ایسی چیز جڑی جلا بندہ ہونا وہ لئی بندے پتہ لگا کہ بندے اس تو بعد کتنی مشکلات سامنا کرنی پڑنی۔ مویا نال جے قد مرن ہوندا اساں فیصلہ لازم کوئی کر جاندے، مویا نال جے قد مرن ہوندا اساں فیصلہ لازم کوئی کر جاندے، رہے سر نہ سراں دے سائیں جے کر نیوے ہو یتیماں دے سر جاندے، رہی ساکی دسو اوقات باقی اجڑ جڑے چوبارے دے ڈر جاندے، اور ظاہری نہیں پر اشر قلوب وچوں باپ مرے تے بچے بھی مر جاندے۔ چند سخن نعت مبارک نے میں پیش کرساں جس طرح سواب میں ساڑھے بہت محترم میرے محسن یعقوب شدائی صاحب نے روکیا بخشنے۔ عرض کرنا کہ آقا ہدایت دا نور لے کے مختار شاہ صاحب بیٹھے، حضور آقا ہدایت دا نور لے کے، آقا ہدایت دا نور لے کے جکڑے کفر اسیران دا دم مڑیا، آقا ہدایت دا نور لے کے جکڑے کفر اسیران دا دم مڑیا، اور لکھے داغ تیری نہ دہائی کر کر نوری نین نظیرہ دا دم مڑیا، بخشی آس بسم اللہ بخشی آس شاہی آیات والی مردہ دیس تلگیرہ دا دم مڑیا، وہ اجڑے ہوئے جو اشر زمانے دے مندے آل فقیرہ دا دم مڑیا، آقا آیا
آواز غریب بن کے، آقا آواز غریب بن کے لنگر خیز تقسیمہ دا دم مڑیا، جانے کون یتیمی یتیم باجوں نسبت ویکھ یتیمہ دا دم مڑیا۔ واہ علیم علیمی معراج والے، واہ علیم علیمی معراج والے، اجر ویکھ علیمہ دا دم مڑیا، صاحب نظر جو عشر کتاب والے، فہم و فکر تفہیمہ دا دم مڑیا۔ آقا اے خیرات دوام بن کے، آقا اے خیرات دوام بن کے تائیں کدرے گداواں دا دم مڑیا، دبیاں یا جو دل رنجور اندر انہاں دکھی صداواں دا دم مڑیا۔ تسیاں سسک زمانے دے سیک بولوں انہاں کوکاں تے آواں دا دم مڑیا، وہ زندیاں دفن جو عشر معصوم ہوندیاں انہاں ننیاں ساواں دا دم مڑیا۔ آقا اے طبیب جہان بن کے، آقا اے طبیب جہان بن کے اد موئے بیماراں دا دم مڑیا، جڑے رولے سن اوس بازار گن گن انہاں صابر نچاراں دا دم مڑیا۔ محسن بھائی لو سن جڑے سریر حق دے، لو سن جڑے سریر حق دے انہاں صد سنگساراں دا دم مڑیا، تسے دید دے اشر اسحاب جڑے انہاں سونے دلداراں دا دم مڑیا۔ عرض کرنا کہ آقا رحیمی دا تاج لے کے دعویٰ ہم سارا دا نسبت ہم ساری دی کرتے ساگ پہ بلبلے زار دے نال، آقا رحیمی دا تاج لے کے نثار صاحب تو سارے دوستہ نا صف سو ادنان نال ایک شگیر، آقا رحیمی دا تاج لے کے مندے منہ کردارہ دا دم مڑیا، پورا سمجھ کے بزمو اٹھائے جاندے انہاں ککھ غبارہ دا دم مڑیا، کمی جمی جو نیچ اچھوت والے انہاں ذہنی زخمارہ دا دم مڑیا، وارث ٹھہرے جو وراثتاں دے انہاں حق اقداراں دا دم مڑیا۔ آقا بخشش دا جام لے کے، آقا بخشش دا جام لے کے سڑے رندہ میں خانے دا دم مڑیا، مٹھی ہوئی شہادت سی شہد نالوں دتی جان نظرانے دا دم مڑیا، بخشش شرف جگارے ارادائیں، بخشش شرف جگارے ہیاتائیں جنگل بیلے ویرانے دا دم مڑیا، اور فخر رسل جے عشر لولاک والے واللہ شاہی خزانے دا دم مڑیا۔ آقا عوامی مزاج اندر، آقا عوامی مزاج اندر ان پڑا تے آمادہ دم مڑیا، ایسا کون جو پتہ احوال کردہ ہتھ پنجے سالامہ دا دم مڑیا، صاحب عمل کے ٹھہرے تعظیم والے اہل علم امامہ دا دم مڑیا، اور دنیا راج کا نشر بیراج چھوڑی ہتھ بدے غلامہ دا دم مڑیا۔ آقا امید بہار بن کے، آقا امید بہار بن کے میں کہ گل غلامہ دا دم مڑیا، بے زبانوں نو بولی بولان والے گلے شکوے جواباں دا دم مڑیا، رول دیتے جو گرد زمانیاں دی انہاں عشق شباباں دا دم مڑیا، او گورا پین یہ شر گناہ کالے، گورا پین یہ شر گناہ کالے سونے سوکھے ثواباں دا دم مڑیا۔ آقا سخاوتی دین لے کے، آقا سخاوتی دین لے کے ازلی سائل دستوراں دا دم مڑیا، بے سہارا تے بدن نعیف جیڑے انہاں مزز مجبوراں دا دم مڑیا، کوئی سنے نہ مجھے فریاد جسی انہاں زخمی ماجوراں دا دم مڑیا، پہلے اجرت دے خشک پسینیاں تھی اشر جائے مزدوراں دا دم مڑیا۔ اسے نہ لے جاؤ